مودی حکومت غزہ وچ فلسطینیاں دی نسل کشی وچ معاونت اسرائیل نوں اسلحہ فراہم کر رہی ہے۔ 7 اکتوبر 2023 نوں 3 نومبر 2025 تک بھارت توں اسرائیل نوں ہتھیاراں، گولہ بارود تے پرزیاں دی 2596 کھیپ بھیجی گئی۔ ایمنسٹی انٹرنیشنل دی رپورٹ وچ انکشاف وی کیتا گیا۔ رپورٹ دے مطابق بھارتی کمپنیاں نے اسرائیل نوں ہتھیاراں دے 5,64,970 تے فوجی گڈیاں دے 298 پرزے فراہم کیتے۔ برآمد وچ مشین گن دے پرزے، توپ خانے دے گولے، ڈرون وار ہیڈز تے بکتر بند گڈیاں دے اجزا شامل۔ بھارت دے قانونی نظام وچ اسلحہ برآمد کرن توں پہلے بین الاقوامی انسانی قانون نوں لاحق خطرات جانچن دا میکانزم موجود نیں۔ بھارت نے اسلحہ دی تجارت دے معاہدے اتے دستخط کیتے نیں، نہ ایہدے وچ شمولیت اختیار کیتی ہے۔ ایمنسٹی نے جون تے جولائی وچ بھارتی حکومت توں جواب طلب کیتا، لیکن کوئی جواب موصول نہیں ہویا۔ بھارت توں اسرائیل نوں ہتھیاراں، گولہ بارود، پرزیاں تے فوجی آلات دی تمام منتقلی فوری طور اتے روکن دا مطالبہ۔